دووے بھرا پنڈ آئے انہوں نے اگے بیبیاں بچے کردیاں نے شاہ جی دم کرو وہ وڈے شاہ جی آندے نے بی بی مینوں الجبرا آوندا ہے میں الجبرا ہونے تے کیڑا کلیا دم کرا سٹوڈنٹ جاگ رہا انہوں نے آخیا کہڑا کلیا تے دم کرا مینوں دم کدوں آؤندی نہ میں کدی کیتے میں تو پروفیسر ہوں دوجیاں آگے بیبیاں بچے شاہ جی تسی کر چھڑو نکے شاہ انہوں نے آخیا میں بی بی وکیل ہاں کو مشورہ لینا جی تو لے لو میں کدی دم کیتا ہے بیبیاں چینی عقل ہے خورے مولویاں نو کی ہو گیا جی بیبیاں گل کی ہے مینوں تو بڑا سواد آیا ایک بی بی بگڑ گئی ہو سکا شاہ جی آ بھی کوئی گل ہے مینوں نہیں آتا میں کدی نہیں کیتا تسی پھونک مارو اللہ شفا دے گا تسی وڈے شہراں دے وچوں نہیں تسی غور نہیں فرمایا ہو سکا تسی پھونک مارو تسی وڈے شہراں دے وچوں نہیں قرآن دی قسم ہے لوگ آندے نے شیعہ صحابہ دے منکر نے اسی صحابہ دے منکر نہیں اسی دام انہاں کولوں کرانے آ جڑے وڈے شہراں دے وچوں منکر ہونا دی گل کوئی نہیں سبحان اللہ کائنات تو مصطفیٰ تو وڈے شاعر ہی کوئی نہیں جی نبی پاک تو وڈے شاعر ہی کوئی نہیں نبی تو وڈے شاہ کوئی نہیں تے اسی داموں نہ کولو کرانے آ جڑے وڈے شاعراں دے وچوں ہون چھڑ دے گل نو میں مناظرہ نہیں کرتا اس مولوی دے حق تے بیعت کرنا جڑا علی زہرا حسن حسین تے انہاں دی اولاد تو علاوہ دسے کسے بندے نو محمد آکھیا ہوئے آ میرے وچوں ہے توجہ رکھنا قرآن کتھے اترے جی صدقے جاواں نبی دے نبی کتھے اترے نے ابو طالب دی گود تے ہائے ہائے قرآن اترے محمد دے دل تے محمد اترے نے ابو طالب دی گود تے کیا بات ہے بھئی تیرے سوچن دی قرآن پاک ہے تے پاک تھا تے اترے ہے قرآن پاک ہے محمد بھی پاک ہے قرآن تے بولن نال محمد نہیں بنے محمد تے بولن نال قرآن بنے ہیں اور جدے منہ چو نکلن والے لفظ ایڈے پاک ہون تیرا کی خیال ہے آپ کسے پلید کو دے جتر گیا سی میں قریب آ رہے ہیں امام حسن علیہ السلام کی ذات کے قریب آ رہے ہیں اور قرآن کے ذریعے آ رہے ہیں کوئی بندہ نے سوچے میں موضوع بھول گیا میں امام حسن کی بارگاہ چ نذرانہ عقیدت پیش کرنا چاہنا لیکن حسن اس ذات نو آنے جدے تک پہنچنے واسطے قرآن دا سہارا لینا پڑا کتھے قرآن اتریا جی نبی دے دل تے یہ مطلب ہے وہ گل پھر جھوٹ ہے نا نبی سن سن کے یاد کرتے سن جی سن کے یاد کرتے تو پھر کنا تے نازل ہوئے قرآن نازل ہوا نبی دے دل تے اچھا ہویا کدوں میں رات نو انا انزلناہ فی لیلۃ القدر رات نو نازل ہویا کنیاں راتاں نے لیلۃ القدر کنیاں نے ایک یہ مطلب قرآن ایک رات چ نازل ہو گیا اے میں توجہ دلاؤ نوٹس پہ پڑھنا توجہ دلاؤ نوٹس انہوں آندے نے پہ گل دا اگے بھی بندے نو پتا ہوگا لیکن توجہ کوئی بندہ کرائے تو پھر بندے کی سمجھ آتی کہ ہاں اے گل ہے اج میں بریگیڈیئر امتیاز نے توجہ دلائی ہے پہ ضیاء الحق نو امریکہ نے مروایا سی توجہ ہی کس گائی سو وہ پتر آتا مینوں اگے ہی پتا سی پر توجہ تو اسی کرائی ہے میں توجہ دلاؤ نوٹس تے یہ عرض کر رہا قرآن نازل ہویا رات رات تے جڑے ویلے اسی دھیان کرنے ہاں تے 3 سالاں چ اتریا ہے کدی غار دے وچ کدی غار تو باہر کدی میدان جنگ دے وچ کدی گھر چادر دے اندر کدی کسے گستاخی کیتی تے قرآن آ گیا تبت یدا ابی لہب وتب کدی کسے مصطفیٰ نو بے اولاد آکھیا تو قرآن آ گیا انا اعطیناک کل کوثر یہ قرآن تے اترتے رہا کدی مکے کدی مدینے کچھ آیتاں مکی نے کچھ مدینے نے یہ ایکو رات چ سارا مکہ مدینہ بھگت گیا میں توجہ دلاؤ پیا قرآن اتریا 3 سال اللہ فرماتا ہے ہم نے اس کو آہستہ آہستہ اتارا
ہولی ہولی بھی اتاریا ہوئے تو رات ہی اتریا نا. ایک پاسے قرآن آندا ہے انا انزلناہ فی لیلۃ القدر، ہم نے قرآن کو قدر والی رات میں نازل کیا. وہ ایک رات ہے. کدھر اللہ فرماندا ساری تنزیل کیتی ہے ضرورت کے مطابق، کدی کدھرے کدی کدھرے کدی کدھرے، کچھ مکے کچھ مدینے، وہ 23 سال لگے نے. ہوں اج طے کریے سیالکوٹ جی کہ 23 سالاں اتریا کہ راتوں رات اترے. راتوں رات بھی اترے ہیں، 23 سالاں بھی اترے ہیں. جتھے ایک رات اتریا وہ تھان ہو رہے، جتھے 23 سالاں اتریا وہ تھان ہو رہے. لوہے محفوظ تو مصطفیٰ دے دل تے ایک رات اتریا محمد دیا لبا تو امت دیا کنا تے 23 سالاں کھل گئی گل. نوجوان سمجھ جا گئی. نبی دے دل تے کنے چیر چترے ایک رات. اگوں امت نو سن دیا کنے سال لگے 23 سال. یہ مطلب ہے اپنا اپنا ظرف ہے. کوئی انو وصول کرتا ہے رات کسے تے 23 سال لگتے ہیں. رات بھی ساری نہیں لگی. مگر سمجھو پہ عشاء ویلے جبریل ٹوکرا لے کے ڈھونا شروع کیتا سی تے سر کیتی کرو آخری ٹوکرا لیا کے آخیا لو جی پورا ہو گیا جی. اللہ نے امر کیتا. ادھروں دیکھو ادھروں امر. ہو سکتا ہے میری چٹکی چ دیر لگی ہوئے کیونکہ میری چٹکی ہے. قرآن اللہ دی چٹکی نہ اترے اینج اترے اینج. اللہ نے امر کیتا سارا قرآن قلب محمد تے اتر گیا. چیر کنا لگا کوئی نہ ایک کوئی رات تے رات کا بھی ایک اینج لمحہ. یہ مطلب ہے قرآن کے نزول 2 ہو گئے. ایک قرآن ہو جڑا قلب مصطفیٰ تے اترے او دے تے لمحہ لگے. ایک قرآن جڑا محمد دے لبا تو امت دے کنا تے اترے او دے تے 23 سال لگ گئے نے. ہن جملہ کہہ رہے ہیں جس نزول تے اترنے چ لمحہ لگے او دی تلاوت تے بھی لمحہ لگدا ہے. کیا بات ہے جناب، تساں وصول کر لیا میں راضی ہو گیا. جدے نزول تے لمحہ لگے او دی تلاوت تے بھی لمحہ لگدا ہے. جدے نزول تے سال لگن او دی تلاوت تے سال لگدے نے. اسی تاں دماغ ساڈا خراب ہو جاندا ہے کہ رکاب دے ایک پاسے پیر رکھ کے دوجے پاسے آن تک سارا کیویں پڑھیا جاندا ہے. سانو ساڈے والی تلاوت آوندی ہے او دے والی تلاوت نہیں. کیا بات ہے، آباد رہو. اسی تے تاں رونے ہاں کہ سانو تلاوت ایک آوندی ہے. حیدر قرار و ذات ہے جنوں دوویں تلاوتاں آوندیاں، لمحے والی بھی تے سالاں والی بھی. پریشان نہ ہونا، علی باب مدینہ العلم نے کدی تیرے والی کرتے سن کدی او دے والی کرتے سن. میں قریب آ گیا اپنے امام دے. یہ مطلب ہے قرآن اترنا ہوئے تے اگے قلب محمد چاہیے. کیا بات ہے جناب جی، اگے قلب محمد چاہیے. لو پھر پہلا جملہ جشن امام حسن دا پڑھ رہے ہیں. ذہن نو تیار کرنا جے کیونکہ ساری تقریباً روایات حضرت علی دے فضائل اور امام حسین دی مظلومیت یہ زیادہ پڑھی سنی جاتی ہے. دوسرے معصوماں واسطے ذہن بنانا پہنتا ہے. تو سن ذہن بنانا ہے تو تاں لطف آنا ہے. امام حسن دی ذات تے ذرا ذہن بناؤ. میں پہلا جملہ عرض کر لگا اس 20-25 منٹ دی محنت تو بعد قرآن دا نزول ہوئے تے او دے نازل ہون تو پہلا تھلے قلب محمد چاہیے. محمد کا نزول ہوئے تے تھلے عمران ابو طالب چاہیے. حسن نے آنا ہوئے تیرا تھلے بلو بطول دا ہونا ضروری. کیا بات ہے، قرآن دے نزول واسطے رسول ضروری. کیا بات ہے، جملہ سننا، قرآن دے نزول واسطے رسول ضروری ہے، حسن دے نزول واسطے بطول